26 رمضان المبارک اختتام اور 37ویں کی بابرکت رات ہے۔ نبی معظم جناب محمد الرسول اللہ حضور علیہ السلام کا نعرہ محبت سے پیار سے درود پڑھیں۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ نے جہاں مجھے دیگر انعامات سے نوازا ہے، وہاں ایک انعام یہ بھی اللہ نے مجھے عطا کیا ہے کہ رمضان المبارک کے مقدس مہینے کے آخری 10 دنوں میں ایک رات ایسی رات ہے جسے لیلۃ القدر کہا جاتا ہے۔ جو آدمی اس کو پا لے گا اللہ 83 سال اور 4 مہینے کی عبادت کا ثواب عطا فرمائے۔ پریشان نہیں ہونا، جاگ کے بیدار ہو کر بیٹھنا ہے۔ 30 سال 40 سال 50 سال اگر سو کر وقت گزارا ہے تو کیا حاصل کیا ہے؟ اللہ کے حضور سجدے میں گر گڑا کر دعا کیجئے کہ اللہ آج کی رات کو لیلۃ القدر بنا دے، اور ہماری اس رات کو کسی لیکھے لگا کر ہمارا ذریعہ نجات بنا دے۔ اللہ ہم بڑے نرم و نازک ہیں، سورج کی تپش برداشت نہیں کر سکتے، اللہ جہنم کی آگ سے ہمیں آزاد فرما دے۔ اللہ ہم بڑے نرم و نازک ہیں، اللہ گرمی برداشت نہیں کر سکتے، قبر و حشر کی گرمی سے محفوظ فرما۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں، اور خطاب سے پہلے ان کی خدمت میں گزارش کرتا ہوں کہ میں مقامی خطیب ہوں، یہ ساتھی مجھے سنتے رہتے ہیں، اور میں اپنا وقت بھی استاد محترم کے حوالے کرتا ہوں۔ مجھے خطابت کا شوق نہیں، آج میں چاہتا ہوں کہ انہی کی زبانی آج سے 20 سال ماضی میں جا کر وہ بیان سنا جائے، وہ لذت سنی جائے جو آج بھی کانوں میں گونجتی ہے، صدائیں قرآن کی، وفائیں مصطفیٰ کی۔ میں اپنا وقت اپنے استاد محترم کے حوالے کرتا ہوں، اور بعد میں انشاءاللہ دعا کروں گا۔ توجہ سے، اطمینان سے، تسلی سے بیٹھ کر اللہ کا قرآن سننا۔ قرآن سے محبت کرنے والوں، قرآن سے پیار کرنے والوں، اللہ کی تقسیم پہ راضی ہوا کرو۔ کسی کے حصے میں کوئی کتاب آئی، کسی کے حصے میں کوئی کتاب آئی، اللہ نے تمہیں وہ مقدس کتاب عطا فرمائی جس کے پہلے صفحے میں فرمایا لا ریب فیہ ھدی للمتقین، اس میں کوئی شک نہیں اور متقی لوگوں کے لیے ہدایت ہے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان، محبوب عوام، خطیب نقطہدان، استاد الاساتذہ، الحافظ القاری حضرت مولانا حافظ سیف اللہ صاحب کو کہ وہ آئیں اور مفصل خطاب فرمائیں۔ محترم حافظ سیف اللہ صاحب۔ علامہ صاحب ماشاءاللہ منہ دے اتے تعریف کی کرنی ہے۔ انہاں ایک لفظ بولے ہے کہ میں مقامی خطیب ہاں تے مینوں تسی سندے نہیں دیو، یہ تھانوں سندے ہیں تے میں سننا ہے تھانوں۔ بھائی گل سمجھ لگی؟ یہ مقامی سندے رہے ہیں تھانوں تے میں سننا ہے تھانوں۔ گالی جوانا بھی ہوتی ہے، بڑھیا دی ہوتی ہے دعا، انہاں دعا میرے کو کھچ کے اپنے بات لے گئے کہ اللہ پاک اس نوجوان دی عمر دے اندر، علم دے اندر اللہ پاک برکت عطا فرما۔ خطاب انہاں لئی ہونے، میں صرف تانوں جگانے تے تہاڈی توجہ کرانی ہے ادھر۔ تے چول ماشاءاللہ جی کھانے نے، عرفان صاحب چول جی کھانے نے، تے انہاں دی دعا بھی پڑھنا بھی کوئی
باہر کے اللہ پاک انہوں نے محنتاں کوششاں قبول فرمائے. بڑا پہلا مہینہ 2 مہینے پہلا یہ انہوں کا پیار ہے. اللہ پاک پیار دے دا برکت فرمائے. بابا جی کتنے گئے ہیں؟ چلے گئے؟ بیٹھے ہیں. ماشاءاللہ. انہوں نے کہا جی تھوڑا بیان کروانا ہے پوچھ تے تھوڑا مضمون. میں کہنا بھائی یہ مضمون جڑا انہاں مینوں دتا ہے انہاں اللہ جلدی کدے کام پائے یہ ٹر جان تے میں پڑھاواں چاہاں تے وہ مضمون سناواں گے پھر تے اج انہاں نوں سنیے. باہر کے اپنا حصہ پان واسطے زیادہ لمبا پروگرام نہیں کرنا. انشاءاللہ میں چند منٹ تے پھر انہاں دا بیان تے انہاں دی دعا انشاءاللہ 11 بجے تک اللہ پاک سانوں جگائے کیونکہ پھر اساں شیری بھی کرنی ہے تے جا کر کے سونا بھی آرام بھی کرنا ہے. اللہ پاک انہاں دی محنت کاوش قبول فرمائے تے بغل نو چلائیے تاکہ بات لمبی نہ ہوئے. اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. کائنات دے لوگو میں تانوں اے اللہ آپ واز کیا کر رہا. اج نا سپیکر میری مرضی دا نہیں یہ نالوں وہ کر لے یار وہ کر دے. اللہ پاک نے آپ فرمایا کائنات کے لوگوں میں تو اس بات کی وصیت کرنا کہ اپنے ماں باپ کا ادب و احترام ماں باپ کی خدمت تیجے ادھر بات چلاوا تے رمضان المبارک دیا برکتہ والا عظمتہ والا رحمتہ والا مہینہ تھوڑی جی ایدی بات تے پھر ادھر لی بات تے پھر حضرت علامہ صاحب بیان فرما گے گل نو جلدی نہ تمہید ایسی وقت نہیں توجہ میرے وال استاد دے ہاتھ شگیرت دی نبض ہوئی ہے تے انہوں بات سمجھانی تاکہ گل اوڑے تک پہنچے. گل او ہوئے رمضان المبارک دا مہینہ تے آخری دھاگا جنہیں بارے دی اندر میرے پیارے پیغمبر نے فرمایا وَآخِرُ عِدْكُم مِّنَ النَّارِ. فرمایا کائنات دے لوگوں میرا اللہ اس دھاگے دی اندر اللہ اپنے بندیاں نوں جہنم دی اگ دے کولوں آزاد کر دینے. او دھاگے دی اج او تاک راتاں دی اندروں او رات جا رہی تے باقی رہی ایک رات تے گل ذرا سنیا جے اپنی بات بلائیے. اللہ پاک نیک گناہوں کو معاف کرنے والے سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام بادشاہ بادو ہوئیاں کہ ساتھیاں نو کیا کہ ساتھیوں بات چلیے اللہ پاک کو گڑ گڑائیے دعا کریے اللہ رحمت والا بھی پا دے رحمت والی بارش پا دے. ساتھیاں نے کہا ٹھیک. آپ جنگل بھی آباد کے اندر گئے اللہ پاک نہ ہم کلام ہونے والے کیونکہ فرمایا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. اللہ نہ ہم کلام ہونے والا پیغمبر اللہ نہ گلہ کرنے والا اللہ پاک بھی پا دے اللہ رحمت پا دے. اللہ پاک نے وحی کے ذریعے فرمایا کہ میرے موسیٰ پیغمبر آجڑے بندے نال توجہ میرے وال آجڑے بندے نال لے کے آئے ہو نا اینا ویچ ایک گناہگار بندہ وہ بھائیو اسی تے سارے گناہوں نہ لپڑے ہوئے ایک گناہگار بندہ جب تک وہ مجمع وچوں نکلے گا نہیں میں بھی نہیں پانا. سیدنا کریم اللہ کہنے لگے بھائیو ساتھیو ایک بندہ وہ مجمع وچوں جب تک نہ نکلیا نہیں کوئی نہیں پہنا تے سیانے بندے یہ بات کہنے لے کانے نو کان پھڑ گئی انہوں پتہ لگ گیا کہ میں
آنسو بہائے اللہ پاک نے رحمت والا نہیں پایا سیدنا کریم عرض کرتے ہیں اللہ تسی آنے سو بندہ جب تک نکلے گا کوئی نہ تے میں نہیں پانا اللہ بندہ تے گیا بھی کوئی نہیں وہ جنہیں نہیں پائی اپنے دل دے اندر کی کہی ہے نہیں یہی گل سنانی ہے ہو سکتا ہے میری تے تمہاری نجات دا سبب تے ذریعہ ہو جائے اوتھے ہی نہیں پا لی شیر نو جھکایا آخر تائب ہو کر رویا آخر تائب ہو کر رویا عرض بول سنائیا تے بل کس دروازے جاور بخشن ہاریا سائیا شرم کریمی قائم تیری یا ستار غفارا تے بل بخشش کس تھی منگل آجز اوگل آرا رحمت غیرت پھیرا پایا تے دیر نہ لگی کوئی ختم دعا تھی پہلا اس تے رحمت نازل ہوئی او مالک معاف کرنے والا تو میرے بھائی ہو سکتے آخری رات ہوئے ہو سکتے اگلی رات مل جائے اپنے مالک کو معافی منگیے او مالک معاف کرنے والا اپنی آنکھ دے وچوں آنسواں دا قطرہ بہانا تیرا کام اپنی گل نہیں میرے علامہ صاحب کی بات نہیں بات اللہ نے قرآن دی اللہ فرماتے ہیں والی من خافا مقام ربہ جنتان فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ میرے کو ڈر جائے گا ایک آنسواں دا قطرہ میرے کو ڈر دیا ہویا وہ بہائے گا میں اللہ وہ دے نال وعدہ کرنا وہ میں تو جنتا عطا کراں گا ڈر تے صحیح آنکھی چو آنسو تے بہا اللہ دی یاد تے لیا ارے تیری آنکھی چو آنسو دا قطرہ ڈگیا نہیں زمین تے آیا نہیں اجے تیری چوری وے پیا نہیں میرے اللہ اس قطرے دے ڈگن تو پہلا تیرے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دے دے آتے صحیح اس مالک کو منگیے اللہ کی قسم سن جاچ ہی نہیں شانو منگل دا والی نہیں او دے مالک پیا کہیں جاؤ میرے بندو حال میں مستغفر کیا ہے کوئی بندہ جڑا دل پر رات غلطیاں کرنے والا آؤ میرے کو معافیاں مانگ لو بندیا تیرا کام گناہاں دیاں پنڈا پر کے لے آنا تیرا کام گناہاں دیاں چوریاں پر کے لے آنا تیرا کام تیرے واسطے آسمانہ تو رحمت لے کے آنا میرا کام تے سونا کوئی جے جے تسی سو گئے تے میرے رحمت آواز کتے جانا ہے اس واسطے جاگو تے جا کے گل بڑھی میرا اللہ کی کہتا ہے او بندیو میرے گھر دے اندر گناہاں دیاں چوریاں پر کے آنا تیرا کام تیرے واسطے اپنی رحمتاں لے آنا میرا کام میرے بندیا چل کے تو آ تھوڑا جا ٹر کے تو آ میں تیرا رب تیرے واسطے اپنی رحمتاں دوڑ کے لے کے آواں گا تے جے بارش ہو رہی ہوئے تے بندہ پانڈا مار دے منہ دا تے اس منہ دے پانڈے نو بارش کا اثر ہونے نہیں کدو اثر ہوئے گا جدو او دا منہ اتے ہوئے گا او دے اندر رحمت والی کڑی نکلے گی میرے بھائی جے تیرا پانڈا مدہ ہو گیا جے تو نیوی پا گئی جے
وہ بھی سو گئی بچی بھی سو گئی یہ دے منہ دے اندروں ایک مرتبہ نکل رہے ہائے میرے اللہ اے میرے اللہ اللہ فرمائے لبیک یا عبدی او دس میرے بندیا کی چاہیے منگنا تیرا کام ہے عطا کر دینا میرا کام ہے مانگنا تو جا دئی میں جاواں گا کیونکہ میری ذات لا تاخذہ سنۃ ولا نوم میرے نیند نہیں ہوتی موسیٰ کریم پیغمبر بڑے لاڈلے پیغمبر اگر اللہ سو جایا کر اللہ آرام کر لیا کر جو پوری کائنات سو جائے اللہ تسی بھی آرام کر لو اللہ پاک نے فرمایا میرے موسیٰ پیغمبر میں رب ہوں میں الہ ہوں تے میں نہیں سو گا ہماری آرام کر لیا کرو اللہ پاک نے فرمایا میرے موسیٰ پیغمبر آ دو شیشے دیاں بوتلاں اپنے ہاتھ دے اندر پکڑ لے اے میری امانت ہی اے میں تیرے کو لینی ہے موسیٰ کریم اللہ نے شیشیاں دیا او بچیا اب بچوں میرے مال بڑے پیارا بچہ اللہ تیری عمر دے اندر بہار لیا ہے تو میرے مال توجہ میں گھر مکانی کیونکہ حضرت کا خطاب میں سنے تسی پاویں سنو تے پاویں نہ سنو میں تے سنا گئی نا فرمایا آ دو شیشیاں لے لے میرے موسیٰ پیغمبر اے میری امانت ہی تے میں تیرے کو لینی موسیٰ کریم اللہ نے پھڑیاں شیشیاں کچھ ٹائم جاگے رات جاگے دل جاگے آخر نیند کا غلبہ آیا دونوں شیشے دیاں بوتلاں ٹکرائیاں اور ٹوٹیاں اللہ پاک نے فرمایا میرے موسیٰ پیغمبر میری امانت دے کہنے لگے اللہ میں سو گیا شیشے ٹکرا گئے فرمایا میرے موسیٰ پیغمبر کہ تو سو جائے تے شیشے دیاں بوتلاں ٹوٹ جا کہ میں سو جاواں زمین تے آسمان آپس کے اندر ٹکرا جائے کہ میں سو جاواں رات بیماریاں کون سنے کہ میں سو جاواں جڑے ادھی رات نو آوازاں لگان والے انہاں دی پکاراں کون سنے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فرمایا کائنات کے لوگوں میں پکارو میرے کو منگو اللہ دی قسمیں ادھی رات دا ویلا ہوئے جدو سارے سو گئے اسی اے ہوئی گل کہنی کوئی برا کہہ لے کوئی چنگا کہہ لے کوئی اچھا کہہ لے کوئی برا کہہ لے اسی اے ہوئی گل کہنی کائنات دے لوگوں اس اللہ والا آ جاؤ جیڑا اللہ آپ آوازاں پہ مار دے میرے پیارے پیغمبر نے فرمایا جدو رات کا ویلا ہوندے اب رات دے گئی اللہ پاک آسمانی دنیا کے آئے آواز مار کے کہنے بندیوں حال من مستشفین کیا ہے کوئی تواڈے وچوں ایسا بیمار جنہوں دنیا دے ڈاکٹر لا علاج کر دیتا ہوئے آؤ میرے کو شفاواں منگ لو بیماریاں لیاونا تہاڈا کام تواڈے واسطے شفاواں لیاونا میرا کام اجے بھی سو جائیے تے میرے بھائی اب آخری دھکا آیا اے حضرت کچھ میرے بھائی ایک کتاب دینے والے اتنے بھی بیٹھے نا کوئی چلو مسجدہ کے اندر اعتکاف کرنے والے ایک 10 دن ایک 9 دن آ کے ڈیرا لگایا کہ اللہ پاک کی سمندر رحمت او دریا کیویں او میری رحمت دا دریا وگدا کائنات دے لوگوں میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا او میرے گھر وچ آ کے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ کہ میں
قسم پھر پوری کائنات اللہ کو دا خادم بنا دے اس جگہ تو انہی مدد کرنے والا امام ابن کثیر رحمت اللہ علیہ ایک واقعہ نقل کرتے ہیں پہلے وقت کے اندر آدمی کھچراں تے سواریاں کرنے والے گھوڑیاں تے سواریاں کرنے والے اونٹاں تے سواریاں کرنے والے کاراں بساں موٹر سائیکلاں یہ نہیں ایک بندہ کرائے تے سواریاں دور پہنچانے والا ایک ڈاکو آیا انہوں کہے کہ میں فلانی جگہ تے جانے کنے پیسے انہیں کرایہ بتایا وہ جڑا راہ وہ جانا سی گھوڑے والا یہ کہنے لگا بھی ادھروں نہیں آ راہ نیڑے ادھروں بھی جانے انہیں کہا یار میرے ایس راہ دا پتہ ہے انہیں کہا نہیں آ لاگے دے انہیں کہا ٹھیک اجاڑ دیا بات آیا انہیں کہا ایتھے رو انہیں کہا جی لو انہیں کیا گھوڑا بھی میں نہیں ہوں دینا تے جو تیرے کو ہے میں وہ بھی لے رہی تے میں تیروں مارنا بھی انہیں کہا یار عجیب بندے تو چل گھوڑا لے لے کرایہ نہ دے پیسے لے لے انہیں کہا یہ اگے ہی لے رہے انہیں کہا انہیں کہا میں تیروں مار انہیں کہا پھر میری آخری گل مان لے گھوڑا بھی لے لئی پیسے بھی لے لئی آخری گل مان لے انہیں کہا کر کی آنے انہیں کہا میرے 2 رکعت نفل پڑھ لے اور تلوار چھرا سامنے پیا ہوئے اپنی بولی دی اندر یہ سمجھو کہ پسٹل اگے پیا ہوئے تے 7 mm اگے ہوئے کلاشن کوف کے اندر وہ چوڑا بھریا تھیلا گولیاں نہ ہوئے تے بندہ کہنا ہے 2 رکعت نفل ایمانداری نال دسو وہ سیانے بندے پتہ کیا دے آگے نے 10 کوئی سونے نیڑے کہ مال نیڑے انہوں نے پتہ نہیں تھی آئی انہیں کہا چاہ تو 2 رکعت پڑھ لے انہوں نے سبحانہ اللہ یاد آخری گھر میں کر لگا کیونکہ بات انہوں نے ہوتی انہیں نہ سبحانہ اللہ آئے نہ فاتحہ یاد نہ رکوعیاں تسبیحاں یاد نہ اتحیات یاد ایک کوئی گل اے اللہ تو کیے جیڑا مینوں پکارے میں او دی گل سننا تے او دی مدد کرنا اللہ آمینو مارن والا اللہ انہیں برچہ نکالیا ہویا مینوں مار دینے والا اللہ تیرے تو علاوہ میری مدد کرنے والا کوئی نہیں اللہ تیرے تو علاوہ مینوں بچانے والا کوئی نہیں رکوع میں بھی اے ہوئی سجدے میں بھی اے ہوئی اللہ ہی آگے بھی اے ہوئی ارے سلام نہیں پھیریا گھوڑے پہ شاہ سوار دوروں بندہ آیا انہیں بخشا نکالیا ہویا اس ڈاکو دا سر قلم کیتا تے پیچھے مڑن لگا انہیں کہا یار تو کون ہے کتھوں آئے انہیں کہا میرے چھڑ میں کتھوں آیا انہیں کہا نہیں کون ہے انہیں کہا پکاریا کی ہوئی انہیں کہا میں نے اپنے مالک نو پکاری ہے وہ کہا جدو تو ایک مرتبہ کیا میرے اللہ نے 7ویں آسمان کو میری ڈیوٹی لگائی کہ میرا بندہ اجاڑ دیا پانی اندر وہ دی جا کے مدد کر جدو اللہ کو رو منگے گا میرا اللہ تیری مدد کرے گا امام بخاری رحمت اللہ علیہ ماں نے نیت کی تھی اللہ نے بیٹا دے تے میں اپنے بچے نو پیغمبر دے فرمان واسطے وقف کرانی بچہ پیدا ہویا ایام گزرے تے بچہ اکھاں کو نبی کا ماں کہنے لگی اللہ میں تے تیرے کو مانگ کے لیے تے پیغمبر دے فرمان واسطے لیے اللہ اکھاں تو نبی نہ اور اللہ دی قسم جیڑے یقین نہ جیڑے دل نہ اس مالک کو پکارو گے وہ مالک اوے ہی تہاڈی مراد نو پوریاں کرے گا گڑ گڑائی اے اللہ میرے بچے نو اکھاں عطا کر دے علاج نہیں ڈاکٹر کو نہیں آج اسی کے ڈسکے جائیے اس یارے تو اکھاں بخائے گا وہ چنگا رہے
بیماری ہوتی ہے تے دوجا کہندا جڑا اکھ لالی کر کے دکھائے گا نا بندے اس کو ڈر جانے ماں پہ گئی سجدے کہہ لگی اللہ میں اونی دیر تک سجدے وچوں سر نہیں چکنا اللہ میں سر نہیں اٹھانا اللہ جب تک میرے بچے نو اکھا نہ دے گا ماں روئی گڑ گڑائی مالک کو منگیا جدو پورا یقین ہو گیا نا کہ میرا اللہ میری دعا نو ضائع نہیں کرتا یقین آ گیا ماں نے سجدے وچوں سر اٹھایا تے ویندیے میرا بچہ جی بنائی کوئی نہیں اکھاں چمکڑیاں والا اللہ پاک نے اکھاں دا نور عطا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ او میرے بندو میرے کو منگو اور بندہ پتہ کیا میں اللہ کی قسم میرا علامہ صاحب ساری رات قرآن پڑھتا رہے حدیث مصطفیٰ سناتا رہے اس میرے پتہ بندہ کی آکھے گا مولوی جی کوٹھے تے جے جانا ہوئے اگر پوڑی تے لانی پیندی ہے مولوی جی جے رب نو ملنا ہوئے آخر پھر کدرے تے جانا پیندے ہی ہے جے رب نو ملنا ہوئے تے کسے پھر ملتان دا سفر لاہور دا سفر چند بغداد دا سفر یہ تے کرنا پہے گا تے میرے بھائی سفر کر لیا اسا جانے اولے کول جڑا ساڈے کول نہیں لاہور دے جانے تے پہلا بس تے بھوا گے پھر لاہور اپنا گے ملتان جانے پہلا بس تے بھوا گے پھر ہی ملتان جانے اوتھے جا کے جی اللہ دا بڑا پیارا بندہ ہے جی اولے کولو دعا کرانی ہے میری رب مندا نہیں اوہی رب موڑدا نہیں آ دل دے اندر شیطان نے وسوسہ پائے تے اسی ڈر گدار اللہ دی قسم یقین کر لے اپنے گھر دے اندر بیٹھیا اپنے مالک نو پکار تے کوٹھے تے جان واسطے مولوی پھر پوڑی تے لانی پیندی ہے تے کوٹھے دی نہ رب دور ہوئے تے پوڑی لا لے جے ملتان دی نہ دور ہوئے تے سفر کر لے میرے پیارے پیغمبر دے صحابہ عرض کریں آقا ساڈا رب ساڈے کنے کو قریب ہے ہو سکتے کہ لاہور جنا قریب ہو سکتے مانا والے جنا قریب ہو سکتے کوٹھے جنا قریب آنے گل مکی مقامہ صحابہ کنے آقا اگر رب دور ہے انہوں اونچی اونچی پکاریے اونچی اونچی آوازاں لگائیے تے جے رب نیڑے اجے میرے پیغمبر خاموش آسمانہ تو آیا قرآن اللہ فرمائے میرے محبوب پیغمبر میرے بندے تواڈے کولوں پوچھدے نے کہ ساڈا رب کنا کو قریب فرمایا انی فإنی قریب اجیب دعوت الداعی ارادہ سیدنا یوسف علیہ السلام تے او بی بی او نے اپنے کمرے کے اندر بلایا کنیاں لگایا تے آکھن گے لگی ہے تعلق اے یوسف ذرا میرے وال تک دے صحیح تے پیغمبر کی آنے نے قال ما ذلہ رحمت اللہ علیہ نے لکھے اس بی بی نے بت بنایا ہویا تے گھر رکھیا ہویا
سمجھا بھی شاید یوسف اس رب والوں ویکھ کے شرم پیا کر دے تے اگر میں رب دے سامنے کراں انہیں کی کیتا انہیں اپنے رب دے اوتے چادر پا لی اوہدے اوتے ترائی پا لی اوہدے اوتے رضائی پا لی تے کہنے لگی وے یوسف ان تے آ میں رب نو پردے وچ لکھا لے تے اللہ دی قسم جڑی یوسف علیہ السلام نے بات کہی اگر میرے تے تیرے ذہن میں بات آ جائے فرمانے نہیں بی بی تیرا رب تے چادراں وچ لک جائے تیرا رب تے تنہائیاں وچ لک جائے تیرا رب تے رضائیاں وچ لک جائے تے میرا رب کیڑا ہے ہوا علیم بذات الصدور میرا رب تے ہوے جڑا سینے دیاں باتاں نوں وچارنے والا او میرے بھائی آ رب کو مانگ لے تے او دین والا او دے خزانیاں دے اندر کوئی کمی نہیں تے بات میں پہلا کہی سی کہ میرا انشاءاللہ خدا جدو میرا پوت پائی عزیز کی تے شادی تے کیا یا غمی کو آئی تے میرا چمے دا میں وعدہ کر لیا میرے سپیکر نے مزہ نہیں دیتا ایدے نالوں اور اپنا سپیکر نا میرے وہ اپنے لطف ہے باہر کے اللہ پاک نے جو باتاں کہنے دی توفیق عطا فرمائی ان کو آنے سامنے میرے فاضل بھائی محترم تشریف لے ہوئے نے پاویں بیان سنا دیں الحمدللہ الحمدللہ والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو کل کائنات دا حقیقی خالق و مالک اور رازق ہے نہ دی ذات اندر کو دا شریک ہے اور نہ ہی کو اس دے اسماء گرامی اندر اس دا شریک ہے ہر قسم دے عیب اور شریک تو پاک کلا وحدہ لا شریک ہے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء والی بدہا سرچشمہ مصدر مہر و وفا منبع رشد و ہدا امام الحرمین سید الثقلین جد الحسن والحسین امام اعظم مرشد اعظم پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد الرسول اللہ اللہ توڑا ساریاں دا اونا مل بہنا قبول فرمائے محبت کرے آجے حضور دا نام آئے تے مسجد درود نال گونج اٹھے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ
علیہ وسلم دی ذات طیبہ طاہرہ مطہرہ مقدسہ واسطے پیارے بھائیو قرآن پاک دی ایک آیات مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا اس آیات دے اندر اللہ نے قرآن دی ہی عظمت دا ذکر بیان فرمایا ہے بے الحمدللہ ساڑھے کل قرآن اور پیغمبر دی حدیث تو بغیر سانو آؤندہ ہی کچھ نہیں میری زبانی جو نکلن والا ایک لفظ استاد محترم دی موجودگی اندر میں ذمہ داری دیا اعلان کرنا جنہوں شک کوئے اٹھ کے کھڑا ہو جائے سوال کر سکتا ہے جواب لے سکتا ہے ذمہ دار جماعت دا خطیبہ توجہ فرمانا اللہ احکم الحاکمین نے قرآن نو بڑی عظمت عطا فرمائی بڑا مقام عطا فرمایا سیدنا ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی میں تمہید تو بغیر گل شروع کرن لگا صحابہ دا نام ہے تے رضی اللہ کہنا ہے حضور دا نام آئے تے صلی اللہ درود پڑھنا ہے قرآن پڑھیا جائے تے سبحان اللہ آکھنا ہے میں تھوڑے وقت اندر زیادہ گل کرنا سمجھانا چاہنا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی نبی علیہ السلام دی بیٹھ جو بابا جی بیٹھ جو تھلے بیٹھ جو نبی علیہ السلام دے سامنے بیٹھے نے عرض کردے نے محبوب سونیا منو وضاحت کرو نہ کوئی نصیحت فرماؤ میرے آقا فرمانے ابو ہریرہ قرآن پڑھدا رہا کر قرآن پڑھاندا رہا کر صحابہ عرض کردے نے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے پیغمبر قرآن پڑھدا رہاں گا قرآن پڑھاندا رہاں گا تے فائدہ کی ہوئے گا میرے آقا فرمانے ابو ہریرہ جیڑا بندہ قرآن پڑھدا رہے گا قرآن پڑھاندا رہے گا اس حالت اندر مر جائے گا او دے مرن تو بعد روزانہ او دی قبر تے 70,000 فرشتہ او دی بخشش واسطے دعا کرے قرآن پڑھیا کر قرآن محبت دے نال آئیے اللہ دا قرآن سماعت فرمانا اور اپنا ایمان تازہ کرنا اللہ فرماندے میں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا محبوب سونیا اے قرآن اساں نازل کیتا ہے پہلیاں کتاباں جنہ نبیاں تے نازل کیتیاں نے اونا کتاباں دیاں حفاظتاں بھی اونا نبیاں دے ذمہ آئیاں نے سونیا محبوبہ اے قرآن اساں نازل کیتا ہے قرآن دیاں حفاظتاں بھی اساں لے لیاں نے قیامت آ سکتی ہے محبوب سونیا ایدی زبر نو کوئی زیر اندر ترمیم نہیں کر سکے گا ایدی شاد نو کوئی مد اندر نہیں ترمیم کر سکے گا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ محبت کرنا اللہ دیا پاک کلام وچوں قرآن دا رتبہ وکھرائے اللہ دیا پاک کلام وچوں قرآن دا رتبہ وکھرائے جنہیں نبیاں ساریاں وچوں شاہ سلطان دا رتبہ وکھرائے اللہ دیا پاک کلام وچوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں وچوں شاہ سلطان دا رتبہ وکھرائے
فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ۔ قرآن پڑھیا کرنا، آئیے ذرا غور فرمانا، میرے پاک پیغمبر حدیث سلسلہ سیاح دے اندر موجود ہے۔ میرے آقا فرماندے نے 5 بندے ایسے نے جنہ دے وجود نو قبر دی مٹی نہیں کھا سکدی۔ اللہ دے پاک پیغمبر کولو صحابہ پوچھن لگے، فرماندے نے محبوب سونیا وضاحت کرو نا، انہاں 5 بندیاں دے اندر کون کون ہے؟ اوے حافظو قاریو میرے وال ویکھیا جے۔ فرمایا محبوب سونیا وضاحت کرو نا، انہاں 5 بندیاں دے اندر کیڑے کیڑے خوش نصیب بندے نے؟ میرے آقا فرماندے نے پہلا او بندہ، فرمایا پہلے انبیاء دا وجود ہے، نبیاں دے جسم نو قبر دی مٹی نہیں کھا سکے گی۔ دوسرا اولیاء کرام نے، اللہ دے ولی نے۔ تیسرا نبی دے یار نے، پیغمبر دے صحابہ نے۔ اور ظالمہ نبی دے صحابہ دے ایمان تے شک کرنا ہے، میرے پیغمبر دے یاراں دے ایمان تے شک کرنا ہے۔ اے میں قرآن سر تے رکھ کے گل کرن لگا وا، اگر ابو بکر مومن نہیں کائنات اندر کوئی بھی مومن نہیں، اگر عمر مومن نہیں کائنات دے اندر کوئی بھی مومن نہیں، اللہ نے انہاں دے ایمان نو ثابت بنایا ہے۔ فرمایا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، فرمایا ایمان اونجدہ لے کے آؤ جنہیں ابو بکر لے کے آئے نے۔ میری محبت دا معیار نا، میں نہ شک نہ کر صحابت حق 4 یار ہیں، شک نہ کر صحابت، شک نہ کر صحابت حق 4 یار ہیں۔ ابو بکر نو ہی مننا ہے، عمر نو ہی مننا ہے، عثمان نو ہی مننا ہے، تے مولا علی نو ہی مننا ہے۔ شک نہ کر صحابت حق 4 یار ہیں، جملہ سن کے محبت کریا جے۔ شک نہ کر صحابت حق 4 یار ہیں، سونے کملی والے دے سونے رشتہ دار ہے۔ ابو بکر میرے پیغمبر دا سورہ ہے، عمر بھی میرے نبی دا سورہ ہے، عثمان میرے نبی دا جوائی ہے، مولا علی بھی میرے پیغمبر دا جوائی ہے۔ سارے نبی پاک دے یار نے، نبی پاک علیہ السلام دے نال جڑ گئے نے۔ شک نہ کر صحابت حق 4 یار ہیں، شک نہ کر صحابت حق 4 یار ہیں، سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں۔ روحماء بینہم پڑھ تو وچ قرآن دے، ایڈی شان والے آندے شک نہ کر ایمان دے۔ روحماء فرمایا محمد رسول اللہ، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ شک نہ کر صحابت، شک نہ کر صحابت حق 4 یار ہیں، سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں۔ روحماء بینہم پڑھ تو وچ قرآن دے، ایڈی شان والے آندے شک نہ کر ایمان تے۔ تیرے بھی سال سائیں دے نال وقت کے گزار ہیں، شک نہ کر صحابت حق 4 یار ہیں۔ اللہ اکبر، اللہ گل دور نہ نکل جائے۔ فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ۔ قرآن نازل کرنے والا کون ہے؟ اللہ۔ بولو کون ہے؟ ایدی حفاظت کرنے والا کون ہے؟
अल्लाहु अकबर अल्लाह। मेरे आका फरमाते ने अबू हुरैरा कुरान पढ़दा रहा कर ते कुरान पढ़ांदा रहा कर। मैनू एक गल दा जवाब दे आ जे दानश्वर बंदे बैठे हो ना, मैं हाथ जोड़ के गल करना वा। एक बंदे नू मैं आना ये बड़ा चंगा है, बड़ा आला है, एक नू MPA साहब आंदे ने, एक नू MNA साहब आंदे ने। यार ओदी अजमत ते क्या कहने जिन्हों मेरा मुस्तफा के सब नालों आला है। फरमाया खैरुकुम मन तअल्लमल कुरआन व अल्लमहु। खैरुकुम मेरे आका फरमाने खैरुकुम सब नालों अल्लाह ओ बंदा है जड़ा कुरान पढ़दा है ते कुरान पढ़ांदा है, कुरान पढ़दा है, कुरान पढ़ांदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस पाक सुनना। मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा कुरान नाल जुड़ जांदा है ना, कुरान ओ किताब है जेड़ी रोज़े अज़ल तो लैके क़यामत दियां दीवारां तक नहीं बदल सकदी। कुरान पर हक के उच्ची बोलो कुरान पर हक है। कुरान दे अंदर शक नहीं शुबा नहीं, कुरान नहीं बदलदा पर जेड़ा इहदे नाल लग जांदा अल्लाह ओनू बदल देंदा है। हदीस सुनना एक ते अपना ईमान ताज़ा कर लिया जे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल एक बंदा आउण वाला आया, आके कहने लगा महबूब सोनिया मेरा भाई है ते सारा दिन कुरान पढ़दा रहिंदा, काम सारा मैं करना वा, ओ काम दे नेड़े नहीं जांदा। फजर वेले कुरान पढ़दा, शोर वेले कुरान पढ़दा, असर वेले कुरान पढ़दा, और करी मेरी गल ते मगरिब वेले कुरान पढ़दा। अल्लाह दे नबी जी कुरान पढ़दा रहिंदा, काम ही नहीं करदा। मेरे आका फरमांदे ने परवाने गल सुन ले, जेड़ा अल्लाह तेनू रिज़्क देंदा तेरे भाई दे कुरान पढ़न दी वजह तो देंदा है। तेरा भाई कुरान पढ़दा रहिंदा है। हाय कित्थों लब के लियावां मैं इंज दे नौजवान जेड़े सारी रात कुरान पढ़दे सन, सारी रात क़याम अंदर खड़े हुंदे सन। नौजवाना तू मुसलमानी दा हक अदा नहीं कीता, तेरी रात गुजरे फहाशी दे अंदर, तेरी रात गुजरे किसी दियां इज्जतां बर्बाद करदियां होया, तेरियां रातां गुजरन फेसबुक चलांदियां होया, तेरी जवानी बर्बाद हो गई टिकटॉक ते। हाय नौजवाना कुरान पढ़िया कर, कुरान पढ़िया कर। अज हर काम करने वास्ते तेरे कोल वक्त मौजूद है, नहीं वक्त मौजूद ते कुरान पढ़ने वास्ते नहीं। हदीस सुनना ते अपना ईमान ताज़ा कर लेना। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद, और गल दी समझ आ रही है? मोहब्बत करो ना सल्लल्लाहु सल्लल्लाहु। जे नहीं बोलते तो मैं बुला लेना। सोना नाम मोहम्मद सल्ले अला सल्लल्लाहु सुभान अल्लाह। मेरे नाल मोहब्बत करे जे मैं जदों कहां सल्लल्लाहु सुभान अल्लाह, तुसी मदा खान बन जाओ मेरे पैगंबर दे नात खान बन जाओ। कल क़यामत दा दिन होएगा, तुसी नबी पाक दे नात खाना दे अंदरों उठाए जाओगे ना, हत्थां नूं लहरा के जरा मोहब्बत दा करया जे ना, प्यार करया जे तलब इल्म दी गल ते। सोना नाम मोहम्मद सल्ले अला सल्लल्लाहु सुभान अल्लाह। मेरिया मां बहना भी मोहब्बत करन प्यार करन, क्योंकि असी भी कलमा मुस्तफा दा पढ़िया है, तुसी भी कलमा मुस्तफा दा पढ़िया है, तुसी भी शफाअत दा हक रखते हो पैगंबर कोलों, असी भी पैगंबर कोलों शफाअत दा हक रखना है। और बोलिया कर मेरे पैगंबर दे नाम ते, मेरा नबी उदों तेरे वास्ते बोलेगा जदों तेरा पापा भी तेरे वास्ते नहीं बोलेगा। सारे आखणगे रब्बे नफसी रब्बे नफसी, मेरे पैगंबर फरमानगे रब्बे उम्मती रब्बे उम्मती। बोलिया कर मेरे पैगंबर वास्ते ओ यार बेली ओ बना जेड़ा औखे वेले दा बेली है, क़यामत तो वध के औखा वेला कोई नहीं। मैं ते अक्सर कहा करना वा
گے میرے آقا رب امتی آکھیں گے بولیا کر میرے پیغمبر دے نام تے حضور دا نام لگا ہے اللہ اکبر اللہ سونا نام محمد صلی اللہ سبحان اللہ نال لیندے اسینہ ٹھر جاوے منہ میٹھا میٹھا کر جاوے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ اس نام دیاں کیا باتاں نے قرآن اندر نعتاں نے سونا نام محمد صلی اللہ سبحان اللہ دعا کرو اللہ انہاں دا سایہ تعبیر ساڑے دے قائم رکھے غور کرنا توجہ کرنا تھک گئے تو بس کریے غور کرنا محبت کرنا دعا کرو اللہ جلالۃ القدر بنا دے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے اللہ پاکی آئے بیٹھے گناہگار ساڑے کول ایتاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے کروڑاں بار اللہ گناہ لے کے آئے بیٹھی ہیں ساڑے گناہ تے معافی دا قلم تھے غور کرنا ذرا توجہ فرمانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا حافظانو اینا کاریانو آمنا سمجھیا کر اینا نا مقام سن میرے آقا فرماندے نے جدو طالب علم کرو نکل دینا قرآن پڑھن واسطے اللہ فرماندے نے اے میرے ملائکہ دی جماعت جی اللہ جی فرمایا اے قرآن پڑھن واسطے جا رہے آئے اے دے پیران دے تھلے اپنے نورانی پر وچھا دیو نا تھوڑے نورانی پران تے چل کے اے مسجد والا آوے اے قرآن دا حافظ ہے قرآن دا کاری ہے اور میں صدقے قرآن دے کاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اے وطا اللہ دنیا ساری تو میں صدقے شان واری تو اللہ اکبر اللہ آئیے کل اختتام والے چلیے کل لمبی نہ ہو جائے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نوجوانا اے میری بہنا بیویو بہنا غور نہ اپنے ویر دا گل سن لیا جے پلے بن کے لے جایا جے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ روزانہ شام سون لگیا قرآن دا ایک حصہ جدا نام سورۃ الملک ہے وہ دیاں تلاوتاں کر کے سوندا ہے نا اگر رات دے کسے حصے دے اندر وہ بندہ فوت ہو جاندا ہے نا اے سورہ ملک قبر دے اندر بندے دی حفاظت کرے گی نا جنہیں مرغی بلی دے ڈر دی وجہ تو اپنے بچیاں نو اپنے پراں دے تھلے لویٹ لیندی ہے بلی دے ڈر دی وجہ تو اے بندے نو سورہ ملک قبر دے اندر دیاں حفاظتاں کرے گی اس بندے دیاں حفاظتاں سورہ ملک کرے گی تے یار روز سون تو پہلے پڑھیا کر تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا احسن عملا قرآن پڑھتا رہا کر قرآن پڑھتا رہا کر آخر کر اللہ میں پڑھتا رہا قرآن اللہ میری پردیاں نکلے جان اللہ میرے آقا فرماتے ہیں جڑا بندہ جس حال اندر مرے گا قیامت کا دن ہوئے گا اس حال اندر اٹھایا جائے گا یار ٹک ٹاک ویکھ کے سونا ہے قیامت کا دن ہوئے گا ٹک ٹاک ویکھ دی اٹھایا جائے گا رات
सल्लल्लाहु अल्लाह जिथे तेरे महबूब दा रोज़ा करोड़ा रहमत नाज़िल फरमा साडे वल्लों करोड़ों दरूद और सलाम दी बारिशां बरसाना गौर करना जरा तवज्जो फरमाना मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा एक बारी सूरह इखलास पढ़ लेंदा कुरान दी अज़मत पढ़ लेंदा कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद अल्लाह नु कुरान दे 10 सिपारियां दी तिलावत दा सवाब अता कर देंदे ने जेड़ा 2 बारी पढ़े 20 सिपारियां दी जेड़ा 3 बारी पढ़े अल्लाह पूरे कुरान दी तिलावत दा सवाब अता कर देंदे ने हदीस सुनना मुकम्मल उस्ताद मोहतरम मौजूद ने मेरे आका फरमाते ने जेड़ा 10 मरतबा सूरह इखलास पढ़ लेंदा है अल्लाह उस बंदे दा जन्नत दे अंदर महल बना देंदा है जन्नत दे अंदर महल बना देंदा है जन्नत दे अंदर महल बना देंदा है तो हदीसां सुन लो ते गल मुकाई है आमिना दे लाल जनाब मोहम्मद सल्लल्लाहु खिंच के कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एक फरमाना है एक दीवाना है दीन दा इल्म सीखन वास्ते मस्जिद नबवी दे अंदर आया है नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल घोड़े ते सवार है नबी पाक को कुछ सीखदा ते सीखन तो बाद घोड़े ते सवार हो जाता है घोड़ा थरथरा है कब कभी दे अंदर आ गया है जब घोड़ा कब कभी अंदर आया है ये नबी पाक दा यार डीगदा है हाफिज साहब कारी साहब गौर करना जरा जब ये तालब इल्म डीगदा है ना एदी कमर टूट जांदी है ये शहीद हो जांदा इन्ना लिल्लाहि व इन्ना अलैहि राजिऊन आज हाफिजां नु आज माशरा तबाह हो गया है असि हाफिजां नु गुलाम समझने आ 10,000 का तेरा मंजारा हाफिज है और जालिमा सुलम तो डर जा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा इमाम दी कदर नहीं करता इज्जत नहीं करता वो साडे विचों ही नहीं है और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते मैं तुहानू मुखातब करके आना वा घबराया ना करो परेशान ना होया करो जिन्हें मर्जी को बकवास पार करदा रहे अल्लाह ने तेनू मुकाम अता कीता है जिस जगह ते तेरे पैर ने अल्लाह ने सारे मोहल्ले नु तेरे कदमां दे अंदर ग्रेस कर दिता है ओथे अपना सिर रख लेने रब ने बरकत दी है ते कुरान दी वजह तो अता कीती है गौर करना नबी पाक दा इस्याबी शहीद हो जांदा मेरे आका अगे वधदे ने आमिना दे लाल अलैहिस्सलाम ने ओदा सिर चुकिया ते अपनी गोद दे अंदर रख लिया थोड़ी देर गुजरी मेरे आका अलग हो गए ने नबी पाक दे यार पूछन लगे महबूब सोनिया की होया है पहले तुसी एदे सिर गोद दे अंदर रखिया मेरे आका फरमांदे ने उस्ताद मोहतरम मौजूद ने मैं जिम्मेदार हां मेरे आका फरमांदे ने मैं करीब होया हां इस कुरान दा इल्म सीखण वाले नु आसमानां तो अल्लाह दे फरिश्ते जन्नत दा फल खिला रहे ने जन्नत दा फल खिला रहे ने जन्नती मेरे ऐसा अगे जाके देखनी है इना हाफिजां दी कदर देखना इना आलमां दी कदर देखना और विच जन्नतां दे अजब नज़ारे होणगे ओदी रहमतां दे चलदे फुवारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे ओदी रहमतां दे चलदे फुवारे होणगे भुजी होई मच्छी दी मेहमानी होए दी सदा रहन वाली उथे जुआनी होएगी जाके मच्छी दे लजीज ते करारे होन दे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे अल्लाहु अकबर अल्लाह आखिरी हदीस पाक सुनना मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने क़यामत दा दिन होएगा किसी नु अल्लाह एक महल हाफिजा गौर करना किसी नु एक महल किसी नु 2 महल किसी नु 3 महल अल्लाह हाफिज़े कुरान नु बुलाएगा
اللہ قاری قرآن نو بلائے گا، اللہ فرمائے گا حافظ جی قاری صاحب آؤ نا میرے کول، میری عدالت کی کرسی دے کول کھڑا ہو جا۔ اللہ کی کرا، فرمایا پڑھدا جا نالے چڑھدا آ جا، پڑھدا آ جا نالے چڑھدا جا۔ استاد جی موجود نے 6666 ایتاں قرآن دیاں، 6666 محل قاری قرآن دے۔ قرآن دی کتنی عظمت ہے، قرآن دا کتنا مقام ہے، اور پھر بھی قرآن تو دور، قرآن نال یاری نہ، آپ قرآن پڑھ، اولاداں نوں قرآن پڑھا، کم از کم تیری زندگی کا مقصد حل ہوئے، تو فوت ہوئے، تیری میت ہوئے، تے تیرا بیٹا گھروں کے انی تا گل کرے اللہم اغفر لی ولی والدیا، اللہم اغفر لی ولی والدیا۔ تیرا پتر کم از کم دعا کرے یار تینوں غسل دا کم از کم دے۔ اج اکثر جنازے لیٹ ہو جاندے نے یار، جنازے دے ٹائم 10 بجے دا ہے، 11 بج گئے نے، جناب مولوی صاحب نے پنڈ دے اندر انہاں فلاں میت نوں غسل دینا ہے، غسل دے کے پھر واپس ہونا ہے۔ یار نبی پاک دا تو بھی تے غلام ہے نا، جس باپ نے تو پہ رہ کے تینوں چھایا میسر کیتا، تو پانسے کے تینوں ایسی دیاں ٹھنڈیاں کھولیاں میسر کیتیاں، تو کی وفا کیتی اپنے باپ نال۔ کم از کم یار مولوی جنازہ پڑھا سکتا ہے، امام جنازہ پڑھا سکتا ہے، پر رب ذوالجلال دی قسم ہے جنہ اپنے باپ دا گھر نال تو جنازہ پڑھانا مولوی نہیں پڑھا سکتا۔ تے کم از کم اینا کیا کر اللہم اغفر لی ولوالدیا ولوالدیا رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ ماں باپ واسطے دعا کی تھی، تیری محبت کا مول بیان ہے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم او کتا سونا تے اللہ تے سچا تے سچا رب نے تینوں پیغمبر عطا کیتا ہے، جدی ذات چہی کائنات اندر ذات کوئی نہیں، جدی بات چہی کائنات اندر بات کوئی۔ میں تیرے دے ہتھوں مجبور ہاں، محبت کری تیرے آن دا حق ادا ہو جائے۔ اور میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ چنوں بھی کر کے تو کھنوار دیواں، میں سنے بیوی باپ تے مائیوار دیواں۔ میرے والے ویکھیا جے تے جملے دی سمجھ آئے تے ہر بندہ سبحان اللہ بولے۔ اور میں سردار جگ تو جگوار دیواں، اور میں سردار جگ تو میں جگوار دیواں، میں سردار جگ تو جگوار دیواں، او دی جتی اتوں میں پگوار دیواں۔ میں سردار جگ تو جگوار دیواں، او دی جتی اتوں میں پگوار دیواں۔ او کلی پگ ہی نہیں سارا جگوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں۔ چنوں بھی کر کے تو کھنوار دیواں۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں قیامت دا دن ہوئے گا، قرآن پڑھن والے دی قرآن سفارش کرے گا،
قرآن پڑھن والے دی قرآن اچھی بولو قرآن پڑھن والے دی قرآن سفارش کرے گا یار سچی یاری لانا قرآن نال سچی یاری لا قرآن پڑھیا کر میرے آقا فرماندے نے بندہ اللہ دے دربار اندر کھڑا ہے یار ذرا تصور دی دنیا دے اندر آنا اے دفاتی دے مجسٹریٹ کو پیش ہونا ہے بندہ اپنے بٹن بھی بند کر لیندا ہے اپنا صافہ بھی لا کے ہاتھ اندر پکڑ لیندا ہے تے تو ساری کائنات دے امام دی عدالت ساری کائنات دے رب دی عدالت دے اندر پیش ہون لگا ہے مینوں ایک حدیث یاد آئی امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کون امام زین العابدین نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے مولا علی دے پوترے نے شاہ کوٹیا اے اونے جنہ دی جیب دے اندر جنت دے ٹکٹ نے اہل بیت دے چشم و چراغ نے اہل بیت دے چشم و چراغ نے جدوں وضو کر لیندے مصلی تے اون لگ دے تے چہرہ متغیر ہو جاندا چہرہ سرد ہو جاندا پوچھن والے پوچھ دے امام صاحب تسی تے جنت دے سردار ہو تہاڈا چہرہ متغیر ہو جاندا امام صاحب فرماندے نے میں ساری کائنات رب دی عدالت اندر پیش ہون لگا ساری کائنات رب دی عدالت اندر پیش ہون لگا میرے آقا فرماندے نے گل آخری اختتام والا گل کریے نا میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا نا نفسا نفسی دا عالم ہوئے گا بندے کو سوال و جواب ہوں گے اے قرآن پڑھن والا قرآن نال یاری لان والا بندہ پریشان ہوئے گا اچانک عربی جوان دی شکل اندر قرآن آ جائے گا تے آکے رب دے سامنے عرضاں کرے گا اللہ میں اس بندے دی سفارش لے کے آیا ہوں اللہ میں اس بندے دی سفارش لے کے آیا ہوں اللہ فرماندے نے دس تو کون ہے تے قرآن اپنا تعارف کر آ رہے ہیں قرآن آندا ہے اللہ مولانا فرماندے بڑی پیاری ترجمانی کرتے ہیں فرماندے نے دیکھو نی سیو ایک عربی جوان نی دیکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کر دے نال رحمان نی نال پیا دسے اپنا پتا نشان نی آخ دے رب تائی پاک رحمان جی تیری میں چٹھی میرا نام قرآن جی اللہ یزدانی شہید دی قبر پہ رحمت نازل فرما اللہ جتھے مردے کلندر لیٹے دی قبر پہ اپنی رحمت دی برخہ نازل فرما آخ دے رب تائی پاک رحمان جی تیری میں چٹھی میرا نام قرآن جی اللہ فرمانے نے دس قرآن کی آنا ہے قرآن دا بخش دے اس بندے تائی تیری احسان جی میرے آقا فرمانے نے قرآن دی سفارش من کے اللہ اس بندے نو جنت عطا فرما دے قرآن پڑھو گے نا قرآن پڑھو گے نا اور دنیا دی مگن جنروں نکلو اٹھ بیٹھا کر ساری زندگی ستیاں گزار دیتی ودی راتی اٹھیا کر اللہ فرماندہ میرے بندے تیرا اٹھنا ایڈا چنگا لگتا ہے تو صرف 4 پائی چھٹی میں اپنا عرش ہی چھڑ دیتی میرے بندے آ میرے سامنے رہو میرے مصطفیٰ فرماندہ نے جڑا بندہ چاہتا ہے نا میں رب نال گلاں کراں اور رب دا قرآن پڑھیا کرے اور رب دا قرآن پڑھیا کرے جڑا قرآن پڑھے گا سمجھ لے میں رب نال گلاں پڑھیا کرے یہ نوجوان ایسے نے جنہاں پورے رمضان اندر ہی قرآن نہیں کھولیا قرآن پڑھیا کر قرآن نال سچی یاری لا میرے آقا فرماندے نے حدیث سلسلہ سیہ دے اندر میں پہلے سنا چکا جیڑے بندیاں دی
ڈیڈ باڈی نو وجود نو قبر نے نہیں کھانا انہاں چو پنجواں بندہ قرآن دا حافظ اور قاری ہے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا دعا ہے جو گناہگار زبان جو نکلے ہے اللہ خالص اپنی رضا واسطے قبول فرمائے یہ سبق ہے جڑا استادہ دی موجودگی اندر سنایا ہے اگر کوئی کمی پیشی ہے تو اللہ معاف فرما دے اللہ کو چنگی گال لے تے تیری رحمت دے نالے در گزر فرما اللہ قبول فرما دعا ہے جو گناہگار زبان جو نکلے اللہ خالص اپنی رضا واسطے قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الاشرف الانبیاء والمرسلین میرے اللہ اسی بڑے گناہگار ہیں سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اج دی رات نو لیلۃ القدر بنا اللہ اج دی رات کسے دیکھے لا کے اللہ نظریہ نجات بنا اللہ تیرے نبی دی سنت تے عمل کردیاں ہویا اللہ دین دا بوٹا دین دا اللہ فلیرا لہرائے اللہ اپنی رحمت دے نال قبول فرما اللہ ریاکاری تو محفوظ فرما اللہ میرے ورگا عاجز نکما بندہ کدوں بیان کر سکدا ہے اللہ کو کمی پیشی ہے تے در گزر فرما میرے اللہ کو چنگی گل تے تیری رحمت نال قبول فرما اللہ سی گناہگار گناہ لے کے آئے بیٹھیاں یا اللہ سڑے گناہاں دی حد نہیں پر تیری رحمت تے ود نہیں اللہ سا اندر گناہ کر بینیاں اللہ جی چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں اللہ معاف فرما اللہ معاف فرما اللہ تو حنان معاف فرما اللہ تو منان معاف فرما اللہ تو جبار معاف فرما اللہ تو قہار معاف فرما اللہ تو احد معاف فرما اللہ تو صمد معاف فرما اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہ سی بڑے نرم و نازکاں سورج دی تپش برداشت نہیں کر سکتے اللہ جہنم دی آگ تو اللہ نجات نصیب فرما اللہ جہنم دی آگ تو آزادیاں نصیب فرما یا اللہ پاپی آئے بیٹھے نہیں گناہگار آئے بیٹھے نہیں میرے اللہ معاف فرما یا اللہ معاف فرما اللہ راضی ہو جا اللہ راضی ہو جا اللہ آج دا پروگرام جنہ ساتھیاں نے اہتمام کیتا ہے اللہ انہاں دی محنت کوشش کاوش قبول فرما اللہ خصوصی طور تے عمران حسن اللہ بھائی مصطفیٰ اللہ بابا جی بگا اللہ انہاں دی محنت نو کوشش نو کاوش نو قبول فرما اللہ اس پروگرام دی وجہ تو اللہ اپنی رحمت دے نال بھائی عمران دے والد دی قبر تے اپنی رحمت دا نزول فرما اللہ جنہ دے والدین زندہ نے اولاد نو خدمت دی توفیق عطا فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے جنت چالا مقام عطا فرما رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سڑے ماپیاں نال قبران دریں پیار کر جی میں سردی دیاں ٹھٹر دیاں ہویاں راتاں دے اندر اللہ ساڑے نال پیار کر دینے اللہ مقدس رات ہے مقدس اللہ مہینہ ہے اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انسانی ناتے نال اگر گناہگار نے تے در گزر فرما اللہ
نیکوکار نے تے درجات بلند فرما اللہ بیماران شفا کاملہ عاجلہ نصیب فرما مولا کو گھر اندر بیمار ہے کو ہسپتال اندر بیمار ہے کو سفر حجر اندر بیمار ہے تیری پاک دھرتی تے جتھے بھی کوئی بیمار ہے میرے اللہ شفا عطا فرما اللہ اپنے شفا والے خزانے چوں شفا عطا فرما اللہ ہاتھی تو لے کے کیڑی چونٹی تک تیریاں مخلوقاں نے میرے مولا زندہ اندہ بھی رب ہے اللہ زندہ کوئی نہیں تو تے اندہ بھی داتا ہے اللہ سب دیاں مشکلہ آسان فرما اللہ جڑے قیدی بے اجرے بے جرمے جیلان دے اندر میں اپنی رحمت دے نال رعایاں نصیب فرما اپنی رحمت دے نال رعایاں نصیب فرما اللہ جنہ دیاں بچیاں ناراض ہو کے میں کے در بیٹھیاں گھران در اطمینان تے سکون عطا فرما اللہ جنہوں بیٹیاں دیتیاں نہیں انہاں دے نصیبے نیک بنا اللہ جاننا ہے تھیاں دے دکھ برداشت نہیں ہوندے اللہ جنہوں بیٹیاں دیتیاں نہیں انہاں دے نصیبے نیک بنا اللہ اللہ میرے رحیم اللہ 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 میرے کریم اللہ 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 میرے جبار اللہ اللہ بے اولاد بندیاں نو صالح اولاد عطا فرما اللہ بے اولاد بندیاں نو اپنے خزانے وچوں اولاد عطا فرما اللہ اپنے ٹیپو وچوں اپنے خزانے وچوں عطا فرما مولا جنہ بہنا کول ویر نہیں نیک ویرے عطا فرما اللہ جنہ ماواں کول بیٹے نہیں اپنی رحمت دے نال نیک بیٹے عطا فرما اللہ جنہ بدبختاں کول کچھ نہیں اپنی رحمت دی رضوی بارش پا اللہ تو جاننا ہے دکھ مینوں گھنتا کھا گیا ہے میرے اللہ میری عمر تک ان معاملات دا جوڑ کوئی نہیں اللہ حکیم جواب دے سکتے نے اللہ طبیب جواب دے سکتے نے میرے رحیم اللہ تو حضرت آدم نو دوواں تو بغیر پیدا کرن تے قادر ہے اللہ اپنی رحمت دے نال صالح اولاد عطا فرما اللہ اپنی رحمت دے نال اللہ صالح اولاد عطا فرما اللہ تیرا در چھڑ کے کتھے جاواں وا کوئی نہیں میرے مالک کہ تو درکار دیتا تے تیرا بندہ کتھے جائے گا اللہ اے میرے رحیم اللہ اے میرے جبار اللہ تو آنا ہے جڑی محفل اندر سفید داڑی والے ہون سفید والا والے ہون میں نبی دعا رد نہیں کرتا اللہ استاد محترم دی داڑی سفید ہے وال چٹے نے اللہ وستال الراش شیبا اللہ انہا چٹیاں والا دل لگ کر دیونا خیر پا دے اللہ میں منگتا تیرے دردہ میں فقیروں تیرے دردہ میرے اللہ اپنی رحمت دا نزول فرما دے اللہ جنہ گل کچھ نہیں اپنی رحمت دی رضمی بارش پا میرے مولا تو جاننا ہے ٹینیاں جدیاں مرضی سونیاں اور پھلا پھلاناری سونیاں لگ دیاں نے اللہ بے روپیاں ٹینیاں نو اپنی رحمت نال ہریالیاں اندر تبدیل فرما اللہ تو سیدہ مریم نو بغیر خامن تو بیٹا عطا کرن تے قادر ہے میرے مولا اپنی رحمت دا نزول فرما اللہ تم سبر الاسباب کوئی سبب پیدا فرما اللہ تم سبر الاسباب کوئی سبب پیدا فرما میرے مولا سانو منگن دا وال کوئی نہیں پر تینو عطا کرن دا تے وال لینا یا اللہ تینو عطا کرن دا تے وال لینا جو ساڑھے حق اندر بہتر ہے بین منگیوں عطا فرما اللہ
منگیوں عطا فرما اللہ بن منگیوں عطا فرما اللہ جب تک زندہ رکھی اسلام دی حالت اندر مولا موت آئے تے خاتمہ بالایمان فرما اللہ خاتمہ بالخیر فرما جدوں آخری آوے سالہ پڑھیے لا الہ الا اللہ اللہ زبان تے کلمہ طیبہ جاری فرما اللہ میرے سمیت سب نو حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرما اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ سنا پاک رمضان دا مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے اللہ گلیاں جتھے تیرے یار نے تلیاں لائیاں نے اپنی رحمت دے نال تلیاں دکھا اللہ سڑے گناہ والوں نہ ویکھی اپنی رحمت لوں ویکھی اللہ گناہ دے انبار غلطیاں دے انبار لے کے آ گئے اللہ جی چنگیاں مندیاں آخر تیرے بندیاں میرے اللہ معاف فرما میرے اللہ معاف فرما اللہ سب دیاں جہل حاجتاں پوریاں فرما اللہ کوئی بے اولادی تے اولاد عطا فرما اللہ کو کاروبار دے معاملے اندر پریشانی کاروبار دے اندر آسانیاں پیدا فرما یا اللہ پانے تھوڑا دے پر رزق حلال عطا فرما اللہ قرآن نال سچی یاری نصیب فرما نبی پاک علیہ السلام دیا پیاریاں حدیثاں نال پیار کرن دی توفیق عطا فرما یا اللہ ساڈے کول علم قلیل ہے تیری شان طویل الطویل ہے میرے اللہ تیری شان ساڈے کول الفاظ کوئی نہیں اپنی رحمت دے نال پاپی آئے بیٹھے اللہ گناہگار آئے بیٹھے معاف فرما اللہ ساڑھے حق اندر جو بہتر ہے بن منگیوں عطا فرما سبحان ربی کا رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین بھائی کوئی بندہ اپنی جگہ